چلو، مہربانی۔ اچھا۔ کہندا میں راتی راگ وصحابہ وسلم۔ ہے نعتاں نال حضور دے جوڑ اپنا، تے جیہڑا کسے وی قیمت تے ٹٹدا نہیں۔ دل دی کیاری اندر عشق دا لا بوٹا، قبر وچ تے حشر تک سکدا نہیں۔ پر جس جگہ تے ذکر حبیب ہووے، ڈاکو اوس مکان نوں لکدا نہیں۔ بھاویں کلی تے ککھ نہ رہے ناصر، ساتھوں دامن حضور دا چھٹدا نہیں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ او منزل کدی نہیں پا سکدے، جیہڑے جان دیون توں ڈر گئے۔ او جت گئے حاکم سونہہ رب دی، جیہڑے آل نبی اگے ہر گئے۔ جنہاں پاک حسین نال پیار پایا، او ڈب کے وی یارو تر گئے۔ ساڈا پاک حسین تے زندہ آ، جیہڑے مارن آئے سی او مر گئے۔ وقت دے ولی نے لکھیا پولا پنشی، روح تے بت دا جھیڑا۔ جی۔ ماشاءاللہ۔ سرکار فرماندے آ۔ جی۔ وے توں اڈ جا بھولیا پنشیا، وے توں اپنی جان بچا، وے تیرا آلھنا عرش عظیم تے، وے توں دیس قدس دا شاہ، سر تاج پناہ تکریم دا، وے تینوں کیتوں نے بادشاہ، وے تینوں وانگ نمونے اپنے، او تے سرجیا آپ خدا، وے تینوں سجدہ کیتا اوئے قدسیاں، کوئی ادبوں سیس جھکا، چھڈ شاہی ملک دوام دی، ایتھے قیدی بنیوں آ، وے ایتھے عاشق ہو گیوں آن کے، ہائے۔ دل جیفا اتے لا، وے ایتھے بول نہ مٹھیاں بولیاں، چپ کر کے جھٹ لنگھا۔ تیرے مگر شکاری موت دا، اتے بیٹھا ای تاک لگا۔ وے جدوں دھون کڑکی آ گئی، تے فیر کوئی نہ لگسی وا۔ ایتھے دنیا گھر تکلیف دا، نالے غم درداں دی جا۔ وے ایتھے جو آیا سو ماریا، او تیرے من وچ کاہدا چاء۔ او ایتھے سدا نہیں رہنا اوئے مورکھا، اینوں آکھن در فنا۔ ایتھے سدا نہیں رہنا مورکھا، اینوں آکھن در فنا۔ وے جدوں دھون کڑکی آ گئی تے کوئی نہ لگسی وا، وے تے ڈاکے پین دوپہر نوں، تینوں کرسن مار تباہ۔ ایتھے کھوٹا کھرا نہیں پرکھدے، پئے وکدے اکو بھا۔ وے توں ظاہری شکلاں ویکھ کے ایتھے دھوکا بئی نہ کھا۔ وے توں ویکھ نہ پھلیں داڑھیاں، ایتھے اندروں نہیں صفا۔ وے انہاں دنیا ٹھگن واسطے یارا متھے لئے گھسا۔ وے جیہڑے سجن تینوں نہیں جاپدے، ایتھے وچوں نہیں ودھ بدخواہ، وے ایتھے سدا نہیں رہنا مورکھا، ایہنوں آکھن در فنا۔ ایتھے قاضی کھا کھا رشوتاں، اتے سولی دین چڑھا۔ ایتھے عدل نہیں کردے بادشاہ تے حاکم غیر خدا۔ وے ایتھے عمل نہیں اندر عالماں تے تسبیح مکر لیا۔ ایتھے رحم نہ وچ نمازیاں، اتے حاجی غضب والا۔ وے ایتھے سدا نہیں رہنا اوئے مورکھا، ایہنوں آکھن در فنا۔ وے ایتھے کھوٹا کھرا نہیں او پرکھدے، پئے وکدے اکو ای بھا۔ ایتھے زہر پلا کے حسد نوں، اتے دیندے مار مکا۔ وے ایتھے ذبح کرن حسین نوں، اتے خنجر ہیٹھ لٹا۔ ایتھے ذبح کرن حسین نوں، اتے خنجر ہیٹھ لٹا۔ ایتھے گانے منن والیاں، اتے رو رو مارن ڈھا۔ وے ایتھے رنڈیاں کرن سہاگناں، اجے منوں نہیں لتھا چا۔ ایتھے گانے منن والیاں، اتے رو رو مارن ڈھا۔ ایتھے پیر پیغمبر اولیے سب بستر گئے نی اٹھا۔ ایتھے یوسف کھوہ وچ سٹ دے، اتے ہتھیں آپ بھرا۔ ایتھے انھیاں کرن یعقوب نوں، اتے 40 سال روا۔ ایتھے دند تڑوا لے نی آن کے، جنہاں دی شان سی لولاک علماء۔ وے نالے ماریا ای مولا مرتضیٰ، کل ولیاں دا پیشوا۔ او تینوں ساتھی پئے اڈیکدے، بلے بلے، کدی مڑ وطناں والیا۔ تینوں ساتھی پئے اڈیکدے، کدی مڑ وطناں والیا۔ او تیرا لما ای سفر مسافرا۔